اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتدا تے بلند صلوات للہ رب العالمین والسلام علی اشرف الانبیاء والمرسلین گئے مقصد بدال اذانہ دے کدی نہ رو جڑے بی بی دیاں پتراں نو روندے ہو انشاءاللہ کدی کسے غم وچ نہ رو اتنے مصائب دے بعد پھر اتنی سونی آئے بلند ہو گئی یقیناً پردے چلی دی پردہ دی تشریف فرمائے میری ذاکری واسطے آئے نہ کرے آئے اس بی بی واسطے آئے کرے آئے جنہوں سکے بھرا دی لاش تے کسے روڑ نہیں میں سترہ کیے گئے مقصد بدال اذانہ دے جڑا قیدی شام اچ گئے نے جڑا اجے توڑی آئے نہیں کر سکے آپ 5 وقت نماز دا کٹھ کر کے پیو پتر نو مار دے ٹھہرو ارشد شاہ جی ملنگ شاہ جی 70 میں پڑھیے بادشاہ جی 5 وقت نماز دا کٹھ کر کے پیو پتر نو بولو پیو پتر نو کچھ دن پہلے میں ممبر حسین تے بند پڑھیا ایک لفظ ہے اس لفظ تے یقیناً ازادار دی تہائی نکل جاسی ایک بزرگ ازادار آنو نے میں مجلس چوٹ کے روک لیا سید حسین دا ذاکرے کہ میں پڑھے آئی میں کہا صحیح پڑھے آئے 5 وقت نماز دا کٹ کر کے پیو پتر نو مار دے رہنے دن زندگی گزر گئی ہے میں علی دیاں دے برکن ودر ہونا ایک واری اونج پڑھ دیں جی میں میرا دل ہے میں کیا حکم کرو میں لاکھ واری نوکری کرام بزرگاں کیا انج پڑھ آدھا پیاں گئے مقصد بدال آزالا دے جڑا قیدی شام اچ گئے نے او 5 وقت نماز دا کٹھ کر کے میری سین نو مار دے ٹھہر ہائے کر لین دے زداران اتنی تہائے کرو بھائی نالا لگوا میں نوکر ہاں توڑا جوانہ دا نوکر ہاں بزرگاں دا نوکر ہاں 5 وقت نماز دا کٹھ کر کے میری سین نو مار شیعہ ہوئے تہائے نہ کرے میں من نہیں سکدا آدھا پیاں گھر لوٹ کے بھیڑ او بھیرا وعدہ وال خیمے ساڑ دے رہنے او شیعہ اور ویندیا گالے جنو مان راج کے نائی چایا انو سانگتے چہندے جہندی ماں دیا یسرا ماں کلی رہ گئی ہے صدقہ سید جنو ماں نے راج کے ہائے 2 طریقے انسار نو سانگ تے سوار کرن دے
پہلا طریقہ بزرگاں دے سانگ زمین چ رکھ کے اودے تے سر رکھیا جاندا، علی اصغر نو ذہن چ رکھی۔ دوجا طریقہ سر نو زمین تے رکھ کے لفظ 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 نہیں اشارہ بھی سمجھ کے ہائے کریا کر۔ آدھا پیا گھر لٹ کے بہن او بھراوا دا وال خیمے ساڑ دے رہنے جنو مان راج کے نائی چایا نو سانگ تے چہنے یعنی بہنا دیا یسگرہ میں تاجہ راج کے چایا ہی کوئی نہ۔ ایک وین دی اجازت بار بار حکم آئی بھیراما دا اس سے وین دا روز مرہ اعلان سن دیو میں بزرگاں دے رنگے چک وین کرنا جس تے عطا عالیت مسجداں چلان ہوں دن گلیاں چلان ہوں دن بارگاہ چلان ہوں دن عزاداروں بزرگاں دے انیک اعلان اس ویلے ہویا جڈو علی دی دھی دا پہلا قدم شام دے بازار چلا۔ وہ جڑا اعلان نہیں ہو اعلان تا نہیں پھر وین وین نہیں ہو موت کیڑا اعلان آدھا پیا اعلان پہ ہوں دل او شام دے وچے ویکھوا کے پردہ دارے او بے وارس ہن جائندہ دل یادے او بے شک آن کے کریے بین جڑے بھیڑاں دے بھیراؤ آدھا پیا جڑا پتھران دی او برسات دے وچو ڈٹھا بین نے ویر بیمار اصغر دی بہن پہ یادی ہے میں پتھر جھلے لیا او تیرے حصے دے تو لگ وانج نال دیوار صدقہ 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 نو کرا سیدادہ جتنی واری آنکھوں پڑھدا راسا جڑا پتھران دی او برسات دے وچے ڈٹھا بین لیر بیمار معصومہ سجاد زنیر چوم کے یادی ہے میں پتھر جھلے لیا او تیرے حصے دے بھیڑ جو آئی تو لگ وانجنا ایک باری ہلکے دے ماتمی ہاتھ چوے آئے اللہ واسے جڑا جے توڑی ماتم نہیں کر سگیا اور کوئی ماتم کرے نہ کرے جڑے ہاتھ اٹھن ساری سینے دا پرسا پڑے آئے شام دے بازاری چالیا دا پہلا قدم آیا بی بی دیوے سجاد کڑیاں تو متھا جا ماں دی حالت میں آلیہ سجاد نو بلایا ہے شمرتی اللہ دی لعنت ہوئے اس پہلا تازیانہ سجاد نو مارے ہے بی بی چوپ رہی ہے اس دوجہ تازیانہ مارے ہے آلیہ بولی نہیں ہے اس تریجہ تازیانہ چاہے بی بی آدھیے رک دائے یا میں سڈا غازی عباس دنا یہ غازی دے سار پرواز کیتا ہے آلیہ دے سار تے غازی یاد ہے جی میں حکم ڈتائی آج شام آتم مرحبا سرد ماتم آلیہ دی حسرت سرد ماتم زہرہ جائیہ دی حسرت غازی دے گل چوین آیا ہے جی میں حکم ڈتائی آج شام دے وچو انج کربال چا یا حسین غازی دینا بھج دے گھوڑے لاشاتے سن سو اور نہ ہاتھ وچ رسیا جوان سرد ماتم کری آئے غازی وین کر کے پیا دینا لگ دی برچھی علی دی دیا تاڑا پرسا قبول فرماوین جتنی اکھا جی اکھا نو کرا باویر یادن واتا یاد جی میں حکم ڈتائی آج شام دے وچو انج کربال چا یا حسین المالا دینا بھج دے گھوڑے لاشاتے وہ اللہ ہاتھ وچ رسیا حال گئی شام دی نگری غازی دے گل چوین آئے نہ لگ دی برچھی آئے علی
اکبر نو ہونا سار وچ مٹی ہائے غازی یاد ہے تیری چادر لہن دا نہیں علی دیا توڑے ترازی ہوئے علی اکبر دا بابا توڑا پرسہ قبول فرماوے جتنی اکھاں جتنے آنسو مظلومہ دے غم میں چوسن میرے اللہ انشاءاللہ اکھ دنیا دے کسے غم میں چنوسے اینا رونیاں کی دا صدقہ جتنے نیک شرعی حاجات مقاصد لے کے سیدہ دے پتر دے ذکر اچ بیٹھن میرے اللہ اس مکان دا صدقہ اپنی بارگاہ اچ قبول فرما اکھی صاف کر کے انجو پوچھ کے علی حسین دی ذات تے صلوات سارے تلاوت فرماؤ صلی اللہ محمد والے محمد وجل فرج مجلس شہزادی قبولیت 12ویں آقا دی آمد و سلامتی واسطے اگر ہو سکتے تو ایک صلوات سارے مل کے بلند آواز نال تلاوت فرماؤ